بصرہ جو مقید ہے معاویہ دے لشکر فرات تے آل انہاں دریا فرات تے قبضہ کر لیا اور کہہ تا بیاری دا لشکر آوے نا انہاں پانی نہیں پین دے اوہی گل جڑی باج حضرت حسین رضی اللہ عنہ فوجاں کھڑیاں کرتی کوئی پانی نہیں دینا مگر علی علی جی ٹھیک ہے مکاریاں فریبنا جو مرضی کر دے کھڑا کنے سامنے ہونا حضرت علی رضی اللہ عنہ اپنی فوج نے کہا بھی ویکھ لو کاٹ انہاں نے مر لیا تے پانی دیتا روک ہن دو ہی طریقے یا کتے دی موت مر جاؤ پیاسے یا کھول لوگ دریر ہو کے حملہ کیتا کھولیا دریا چھڑا لیا اس وی حضرت معاویہ عمر بن عاص نے کہا ہن کی بنوں گا اسی پہل تے کر دیتی جے ہن انہاں نے پانی دیتا تے ہن اسی لے بھی نہیں سکدے ہاں انہاں نے چھڑا دیا پھر کوئی چھڑایا بھی نہیں جانا مگر اللہ دیاں بے شمار رحمت علیہ السلام تے آپ نے فرمایا منادی دوہاں لشکراں دے درمیان اعلان کر کہ پانی اللہ نے ساری مخلوق لی حلال کیتا علیہ نو حرام نہیں کر سکتا پیو میدان جنگ چ بہادراں دی جڑا لڑاں گے ایک گل ہے کہ پانی بند کر پتہ لگا بے علی کی ہے اور مقابلے چ کون لوگ انہاں دا کردار کی علی کے جنگ صفین ہوئی بے شمار خلقت مل